الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن ہے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا آؤ اج ذکر حبیب کریے اوے آؤ اج ذکر حبیب کریے بلندیاں چ اپنا نصیب کریے آؤ اج ذکر حبیب کریے رج رج سونے تے درود پڑھیے رب دس درجے بلند کردا جیڑا بھی حضور تے درود پڑھدا رب دا قرآن گے اشارے کردا رب بھی حضور تے درود پڑھدا روزہ گوے سامنے تے پڑھیے درود
اور روزہ ہوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود روزہ ہوے سامنے تے پڑھیے درود اور روزہ ہوے سامنے تے پڑھیے درود منکر درود دا ہے پکا مردود او جہنم دی اگ وچ او جہنم دی اگ وچ روے سڑدا رب وی حضور تے درود پڑھدا رب دا قرآن گے اشارے کردا رب وی حضور تے درود پڑھدا اسلام رب انج دا کمال کر دے اسلام رب انج دا کمال کر دے جنت وچ آقا دیو نال کر دے اوتھے وی رواں اوتھے وی رواں اوتھے وی رواں میں درود پڑھدا رب دا قرآن گے اشارے کردا رب دا قرآن گے اشارے کردا رب وی حضور تے درود پڑھدا ہر قسم دی حمد و ثنا کبریائی بڑھائی یکتائی شہنشاہی اور ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے حضرات محترم گزشتہ جمعہ میں تواڈے سامنے موضوع بیان کیتا سی حضور پر درود پڑھنے کے فائدے کہ اسی نبی پاک علیہ السلام تے درود پڑھاں گے سانو کی فائدے ہون گے کچھ فائدے ذکر ہو گئے سی کچھ رہ گئے سی اج میں اپنے موضوع نو اوتو ہی اگا انشاءاللہ چلاواں گا دعا کرو اللہ تعالیٰ مینو اور تہانو صحیح معنی اندر دین اسلام دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرمائے اور جو میں بیان کراں اور جو تساں احباب سنو اللہ تعالیٰ سانو ساریانو اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے آؤ حضرات محترم غور کیجئے توجہ کیجئے میرے اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دا نام سن کے درود پڑھنے میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم حضرات محترم اللہ دا قرآن اللہ اعلان کر رہے کہ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا اللہ فرماندے نے ایمان والے ہوگ اور دنیا کائنات دے لوگ ہوگ میں رب بھی اپنے پیغمبر تے درود بھیجنا واگ میرے فرشتے بھی میرے پیغمبر تے درود بھیج دینے تے اللہ فرماندے نے ایمان والے ہوگ ایمان دا دعویٰ کرنے والوں تسی بھی میرے پیغمبر تے درود بھیجیا کرو گے تسی بھی میرے پیغمبر تے درود پڑھیا کرو گے آئیے حضرات محترم پتہ چلیا گے اللہ بھی اپنے پیغمبر تے درود بھیج داوے گے اللہ دے فرشتے بھی پیغمبر تے درود بھیج دینے کے کائنات دے لوگوں آسمان تو بھی میرے پیغمبر تے درود پڑھیا جاندا ہے تے اللہ زمین والے مومناں نو بھی کہہ رہے گے اے زمین تے رہن والے مومنوں تے مسلمانوں گے تسی بھی میرے پیغمبر تے درود پڑھیا کرو گے تسی بھی میرے پیغمبر تے درود بھیجیا کرو گے تے انج کر
کر کے گل کر لئیے نا جب زباں پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا آنکھو سبحان اللہ آنکھو آم دے کیوں نہیں دے گے آنکھو سبحان اللہ تو بولنا پڑے گا آج میرے نالے گے جب زباں پر محمد کا نام آ گیا جب زباں پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا جب زباں پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا ہونٹ کھولے تو رحمت برسنے لگی ہونٹ کھولے تو رحمت برسنے لگی جب وہ بولے تو رب کا قرآن آ گیا جب زباں پر محمد کا نام آ گیا آسمان سے درود و سلام آ گیا میری اور تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کے حضرات محترم فائدے تواڈے سامنے رکھے سی کہ اللہ دے پیغمبر تے درود پڑھاں گے میں دوبارہ روایت کر دیواں گے اللہ 10 گناہ معاف کرے گا اللہ 10 نیکیاں عطا کرے گا اللہ 10 رحمتاں دا نزول فرمائے گا اللہ 10 برکتاں عطا کرے گا نبی پاک علیہ السلام تے درود پڑھاں گے کل قیامت والے دن اللہ دے پیغمبر ساڈی سفارش کرن گے کائنات دے لوگوں جنہ زیادہ نبی پاک علیہ السلام تے درود پڑھاں گے کل قیامت والے دن اسی اونے زیادہ اللہ دے پیغمبر دے قریب ہوواں گے اے تے فائدے ہو گئے نے اللہ دے پیغمبر تے درود پڑھن دے گے آئیے حضرات محترم اگر اسی نبی پاک علیہ السلام تے درود نہیں نہ بھیجاں گے اگر اسی آپ تے درود نہیں پڑھاں گے سانو نقصان بھی ہون گے پہلا نقصان ہے اللہ دے پیغمبر تے درود پڑھن دا نہ پڑھن دا پہلا نقصان ایک ہوئے گا میرے پاک پیغمبر علیہ السلام دی حدیث مبارکہ ہوئے اللہ دے پیغمبر فرماندے نے کائنات دے لوگ ہو گے اور دنیا کائنات دے لوگ ہو گے اگر دنیا تے کسے مجلس دے اندر لوگ بیٹھے ہو ورنہ گے مجلس سجائی ہو گے مجلس دے اندر بات چیت ہو رہی ہے گے مجلس دے اندر یار بیلی سجن متر بیٹھے ہوئے نینا گے کائنات دے لوگ ہو گے اللہ دے پیغمبر فرماندے نے کہ دنیا دی مجلس لگی ہوئے گے اس مجلس دے اندر گے اگر رب دا ذکر نہیں کیتا جاندہ گے اس مجلس دے اندر گے میں محمد تے درود نہیں نہ پڑھیا جاندہ گے تے میرے پیغمبر فرماندے نے کل قیامت دے دن گے وہ جڑی مجلس ہے گے انہاں لوکاں واسطے حضرت دی نگاہ بن جائے گی انہاں لوکاں واسطے حضرت دی جگہ بن جائے گی حضرات محترم مطلب اے گے اج کسی مجلس دے اندر بیٹھ کے اگر تسی گلاں کرو گے تسی کوئی رولے مکاو گے تسی کوئی میٹنگ کرو گے تسی کوئی پنچایت کرو گے اگر اس مجلس دے اندر گے میرے پیغمبر دی ذات تے درود نہیں نہ پڑھیا جائے گا اس مجلس دے وچ بیٹھ کے اگر پیغمبر تے درود نہیں بھیجیا جائے گا کل قیامت والے دن تسی حسرت کرو گے کاش کتے اسی اس مجلس دے اندر بیٹھ کے اج نبی اودو نبی پاک علیہ السلام تے درود پڑھ لیندے گے کل قیامت والے دن پھر کاش رہ جائے گی کائنات دے لوگوں پہلا نقصان تے ایک ہوئے گا اگر اسی نبی پاک علیہ السلام تے درود نہیں پڑھاں گے تے کل قیامت والے دن سانو خود تے افسوس ہوئے گا کاش کتے اسی اس دن نبی پاک دے درود پڑھ لیندے گے آئیے حضرات محترم کوئی بھی مجلس ہوئے گے کوئی بھی پنچایت ہوئے گے کوئی بھی میٹنگ ہوئے گے کتے 4 بندے رل کے کوئی گل کرو گے اٹھن لگیا میرے پیغمبر تے درود پڑھ لیا کرو گے اٹھن لگیا میرے پیغمبر تے درود بھیج لیا کرو گے آئیے حضرات محترم غور کیجئے توجہ کیجئے گے اگر نبی پاک علیہ السلام تے درود نہیں پڑھو گے دوسرا نقصان کی ہوئے گا میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد
सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम मेरे पैगंबर दी हदीस मुबारका वे अल्लाह दे पैगंबर फरमांदे ने कायनात दे लोग हो गए और दुनिया जहान दे लोग हो गए उस बंदे तो वड्डा कंजूस कोई नहीं है, उस बंदे तो वड्डा बखील कोई नहीं है। कायनात दे लोगों जिस दे सामने गए मैं मुहम्मद दा जिक्र कीता जाएगे, मैं मुहम्मद दा नाम लिया जाएगे, वो मेरा नाम सुन लवेगे, फिर मेरे मैं मुहम्मद ते दरूद नहीं पढ़ता। मेरे पैगंबर ने फरमाया वे वो बंदा सब नालों वड्डा बखील है, वो बंदा सब नालों वड्डा कंजूस है। अगर आप मोहतरम एक गल करना चाहना वागे अज किसी बंदे को पैसा होवे ना गे वो बंदा जनाबे वाला गे किसी ते पैसा लाना गवारा ना करदा वेगे असियां ने बड़ा वड्डा कंजूस है। बंदे को कोई गड्डी होवे ना गे कोई गड्डी वंगारी मंग लवेगे बंदा गड्डी ना देवे असियां ने बड़ा शूम है बड़ा कंजूस है। बंदे दे कोल कोई मेहमान आ जाए बंदा कोई चीज़ खवाए पवाए ना गे मेहमान जदों जाते ने गे आंदे ने बंदा बड़ा कंजूस है इनू तो मेहमान की कदर ही कोई नहीं है इन्हें फलानी शह नहीं किसी ने दी बड़ा कंजूस है इनके कोल बड़ा पैसा है तो कभी इन्हें पैसा लाया ही नहीं बड़ा कंजूस है। कायनात वाले हो गए ये सारे कंजूस होंगे लेकिन मेरे पैगंबर ने फरमाया जे सब नालों वड्डा बखील है सब नालों वड्डा कंजूस होवेगे जेड़ा बंदा मैं मुहम्मद ते दरूद नहीं पढ़दा गे जेड़ा बंदा मैं मुहम्मद ते दरूद नहीं भेजदा गे। असी कंजूस नहीं बनना गे असी बखील नहीं बनना गे। हज़रात मोहतरम गे जिवें कोई कम पै जाएगे कोई मसला बन जाएगे बरादरी बेचते गे सानू पैसा लाना पै जाएगे सानू कोई कम करना पै जाएगे असियां ने भाइयों ने इन्ना पैसा लाया गे मैं उनदे नाल वध लावांगा गे अगर मैं उनदे नाल वध ना लाया गे मेरा नक नहीं रहेगा गे अगर मैं उनदे नालों ज्यादा ना दिता गे मेरी ते हद तक है और जिवें दुनिया दे कम्मां दे अंदर हद तक महसूस करदे होगे जिवें दुनिया दे कम्मां दे अंदर रीस परीस ते कम करदे होगे इवें मेरे पैगंबर ते दरूद पढ़न लग्या भी रीस करया करोगे इवें मेरे पैगंबर ते दरूद पढ़न लग्या भी मुकाबले करया करोगे ते रज रज के ज्यादा तो ज्यादा मेरे पैगंबर ते दरूद पढ़िया करोगे। मेरे पैगंबर ने फरमाया कि सब नालों वड्डा बखील ते कंजूस बंदा होवे जेड़ा मैं मुहम्मद ते दरूद नहीं भेजदा वेगे। हज़रात मोहतरम इत्थे एक गल करना चाहना वागे जिवें नबी पाक अलैहि सलाम ते दरूद पढ़ना है ना कि अजकल मेरे दुआडे मुआशरे दे अंदर एक नवी चीज़ रायत हुई हुई है एक नवी चीज़ चली हुई है। अक्सर लोग तहरीर लिख देने नबी पाक अलैहि सलाम दा नाम आ जावे तहरीर अंदर ते आप दे नाम दे उत्तर छोटा जिहा स्वाद बना देंदे ने पूछा जाएगा जिहड़ा स्वाद लिखा जी इहदा मतलब की है जी इहदा मतलब है सल्लल्लाहु अलैहि वसल्लम है। हज़रात मोहतरम है जिथे बाकी तहरीर लिखन दा टाइम है उत्थे अगर तुसी स्वाद की जगह ते सल्लल्लाहु अलैहि वसल्लम पूरा लिख लवोगे ना मैनू यकीन है जदों तक दरूद लिखा रहेगा जदों तक लोग पढ़ते रहेंगे रब तुहाडे खाते दे अंदर नेकियां पांदा रहेगा। ये कंजूसी नहीं है बंदा तहरीर भी लिखदा है तो जिथे नबी पाक अलैहि सलाम दा नाम आ जाए उत्थे सिर्फ कला स्वाद लिख दे कंजूसी नहीं बखीली नहीं तो होर की है। ये कंजूसी है हज़रत जी यार वेखो ना असी कोई तहरीर लिखते पईए किसी बंदे का नाम लिखना वे कभी असी उस बंदे के नाम का कभी पहला लफज लिख के तहरीर लिखी है बोलो लिखी कभी नहीं लिखते असी पूरा नाम लिखने वो किसी बंदे का नाम लिखना मतलब पूरा नाम लिखते जे तो अल्लाह के पैगंबर ते दरूद लिखना पै जाए तो कला स्वाद लिख देंगे जे ये कंजूसी है बखीली है। अगर कंजूस बनना जाए जे अगर बखील बनना जे तुहाडी मर्जी अगर पैगंबर नाल मुहब्बत है तो अज तो बाद कोई लिखदा भी पिया हो तो उन्होंने आखना भाई पूरा लिख जे खुद भी लिखना है तो पूरा लिखना क्योंकि असी कंजूस नहीं बनना असी बखील बोलो असी बखील नहीं बनना। नबी पाक का नाम है तो दरूद पढ़ना भी पूरा है तो लिखना भी पूरा है। आइए हज़रात मोहतरम गौर कीजिए तवज्जो कीजिएगे मेरी और तुसां दे पीर मुर्शद जनाब मोहम्मद
صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر تے درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے گے لیکن درود حضور پڑھنا وے گے اللہ دا قرآن اعلان کر رہے اللہ فرماندے نے گے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہ فرماندے نے دنیا کائنات دے لوگوں میں رب بھی اپنے پیغمبر تے درود بھیجنا واگے میرے فرشتے بھی میرے پیغمبر تے درود بھیج دینے گے اے ایمان والے تسی بھی پیغمبر تے درود بھیجیا کرو گے تسی بھی میرے پیغمبر تے درود پڑھیا کرو نا گے حضرات محترم کے کدی بہ گیا کر کلا تے پیغمبر تے درود پڑھ لیا کر گے کائنات دے لوگوں کے صبح شام بہ کے اپنے حساب و کتاب دے کر لیندے جے صبح شام گے ٹائم کٹ کے گے اپنے معاملات ہینڈل کر لیندے جنا گے اور کدی صبح شام ٹائم کٹ کے گے میرے پیغمبر تے درود بھی پڑھیا کرنا گے پڑھیا کر اس پیغمبر تے درود گے جس پیغمبر نے طائف دیاں وادیاں اندر میری تے تیری خاطر درج جناب والا گے میری تے تیری خاطر مارا کھا دیاں نے گے کائنات دے لوگوں گے اج میرے تے تواڈے معاشرے دے اندر گے سانو گانے یاد نے گے سانو قوالیاں یاد نے گے سانو گندے گندے ڈائلاگ یاد نگے سانو دنیا دیاں جناب والا گلاں یاد نگے لیکن نہیں یاد سانو درود پڑھن دا یاد کوئی نہیں نہیں یاد سانو اللہ دے پیغمبر تے درود بھیجن دا یاد کوئی نہیں ہے ساڈیاں زباناں تے اکثر جڑے ڈائلاگ آندے نے چلدے رہندے رہے ساڈیاں زباناں تے اکثر قوالیاں تے گانے آندے رہندے رہے ساڈی زبان تے نبی پاک تے درود کیوں نہیں آندا گے اج میری تے تیری زبان دی اندر ہو گئے اللہ دے پیغمبر تے درود کیوں نہیں پڑھیا جاندا گے خدا را اپنی زبان اتار رکھ پیغمبر تے درود بھیجن نہ لگے دن رات میرے پیغمبر تے درود بھیجیا کر گے صبح شام میرے پیغمبر تے درود پڑھیا کر گے آئیے حضرات محترم گے میں تے اکثر انج کر کے کردہ کہندا پھرنا واگے میں صلی اللہ دی زداواں تو صدقے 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 گے اگر مینوں ٹائم اجازت دے گے میں پورے جمعے یہی گل کردا رہاں گے میں صلی اللہ دی زداواں تو صدقے میں صلی اللہ دی زداواں تو صدقے میں محبوب رب دی اداواں تو صدقے میں صلی اللہ دی زداواں تو صدقے میں محبوب رب دی اداواں تو صدقے گیتا جن یربو جم نور نورے گیتا جن یربو جم نور نورے شرک و بدعت تو گیتا چدورے گیتا جن یربو جم نور نورے شرک و بدعت تو گیتا چدورے رخے وزخادی رخے وزخادی رخے وزخادی شواواں تو صدقے میں صلی اللہ دی زداواں تو صدقے میں صلی اللہ دی زداواں تو صدقے محبوب رب دی اداواں تو صدقے گے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اج تو بعد نبی پاک علیہ السلام تے درود پڑھنا وے ضرور پڑھنا ہے لیکن درود حضور پڑھنا ہے یہ آئیے حضرات محترم غور کیجئے توجہ کیجئے گے اے جڑا درود نہ گے اے دکھاں نو بھی ختم کر چھڑ دا جے گے اے جڑا درود نہ گے اے پریشانیاں نو ختم کر چھڑ دا جے گے آئیے حضرات محترم گے میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے گے کائنات دے لوگوں گے اکثر میرے تواڈے معاشرے دے اندر لوگ آندے نے قاری صاحب دعا کرے آجے گے کہ مولانا
مولنا صاحب دعا کریا جے گے تے آکھیا جاوے یار تسی اپنے واسطے خود دعاواں کیوں نہیں کردے گے؟ تے کو آندے نے قاری صاحب ساڈی دعا قبول ہی کوئی نہیں ہوندی گی، ساڈی دعا رب قبول کردا ہی کوئی نہیں ہے گے۔ اور نہیں رب دعاواں قبول کردا ہے گے، رب دعا قبول کردا، سانو منگن دا ول نہیں آندا گے۔ اللہ کہندے نے وقال ربکم گے ادعونی استجب لکم گے، او میرے بندے تو میرے سامنے دعاواں کر میں تیریاں دعاواں قبول کراں گا گے۔ رب آندا کہ دعا کر میں قبول کراں گا تے تو آنے میریاں تے رب قبول ہی نہیں کردا گے۔ اگر دعاواں قبول نہیں ہوندیاں گے تے اج تو بعد اپنی دعا دے اندر پیغمبر تے درود پڑھ کے تے ویکھنا گے، اج تو بعد اپنی دعا دے اندر گے میرے پیغمبر تے درود بھیج گے، رب دعاواں جڑیاں قبول نہ کرے تے پھر آکھی نہ گے میرے پیغمبر تشریف فرمانے گے کائنات دے لوگ کہ صحابی نماز پڑھیے گے، نماز پڑھی تو اس تو بعد دعا پیا کر دے گے تے دعا دے اندر گے اللہ دی حمد و ثنا کیتی ہے گے، پھر پیغمبر تے درود پڑھیا گے، پھر دعا کردا پیا گے تے میرے پیغمبر کہن لگے گے او میرے صحابی منگ لے جو کچھ منگیا جاندا ہی ہے، اج جو کچھ گے منگدا جائے گا گے رب دیندا جائے گا گے، کیونکہ اج تو میں محمد دے درود پڑھ کے دعا کردا پیا ہے۔ مطلب اسی درود نبی پاک علیہ السلام تے پڑھ کے دعا منگا گے رب ساڈی دعا قبول کرے گا، ضرور کرے گا۔ نہیں قبول ہوندی تو سانو چاہیے اسی غور و فکر کریے کہ ساڈی دعا آخر قبول کیوں نہیں ہوندی؟ دعا قبول ادو نہیں ہوندی جدو دعا اندر نبی پاک دے درود نہ بھیجیا جائے، دعا ادو قبول نہیں ہوندی جدو بندہ دعا منگدا پیا ہوئے تے جڑا پہنیا ہویا ہے وہ بھی حرام دی کمائی دا ہوئے تے جڑا کھاندا پیا وہ بھی حرام دی کمائی، جدو حرام دی کمائی کھا رہا ہوئے پی رہا ہوئے پہن رہا ہوئے پھر رب ادو بھی دعا قبول بندے دی نہیں کردا۔ بندہ پاویں بیت اللہ جا کے خانہ کعبہ دے غلاف نے سینہ لا کے سینہ آکھے نا اللہ معاف کر دے، آسمان تو آواز آندی ہے اور میرے بندے تیرا سارا کچھ کھان پین سب حرام دی کمائی دے، دس میں رب تینوں معاف کراں تے کیویں کراں؟ اور رب کا حرام دی کمائی ہوئے تے پاکستان کی بندہ بیت اللہ بھی ہوئے رب اوتھے بھی دعا قبول نہیں کرتا۔ نہیں دعا قبول ہوندی تے غور و فکر کرو آیا کہ ساڈی کمائی حرام دی تے نہیں، آیا کہ اسی کیتے نبی پاک علیہ السلام تے درود پڑھنا تے نہیں بھول گئے دعا دے شروع تو تے آخر تے۔ آئیے حضرات محترم غور کیجئے، توجہ کیجئے کہ میری اور تساں دے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے سینہ پاک تے نازل ہونے والا گے اللہ دا قرآن اللہ فرما دینے گے ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلم تسلیما۔ آئیے حضرات غور کیجئے، توجہ کیجئے گے، درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے لیکن درود حضور پڑھنا وے گے ذرا پیار دینا تسی میرے نہ پڑھو تے صحیح نہ جگہ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اور نبی پاک علیہ السلام تے درود پڑھیا کرو گے، آپ تے درود بھیجیا کرو نا گے حضرات محترم گے۔ اگر نبی پاک علیہ السلام تے درود نہیں پڑھو گے 10 نیکیاں تمہیں محروم ہو جاؤ گے۔ اگر نبی پاک تے درود نہیں پڑھو گے رب 10 گناہ بھی معاف نہیں کرے گا گے۔ اگر نبی پاک تے درود نہیں پڑھو گے کل قیامت والے دن آپ دی سفارش بھی نہیں ملے گی۔ اگر نبی پاک تے درود نہیں پڑھو گے کل قیامت والے دن نبی پاک دا قرب تے گوانڈ بھی نہیں ملے گا گے۔ اگر نبی پاک تے درود نہیں پڑھو گے رب رحمتہ دا نزول بھی نہیں کرے گا گے۔ اگر نبی پاک تے درود نہیں پڑھو گے رب برکتہ دا نزول بھی نہیں کرے گا
گے وہ درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے، لیکن درود حضور پڑھنا وے گے، کیونکہ میرا اللہ بھی میرے پیغمبر تے درود پہ پڑھتا وے گے، میرے فرشتے بھی اللہ دے جڑے نے میرے پیغمبر تے درود پہ پڑھتے نے گے، تو رب سانو بھی حکم دے کے کہہ رہا وے گے او ایمان والے ہو گے تسی بھی میرے پیغمبر تے درود پڑھیا کرو نا گے۔ حضرات محترم گے میرے پیغمبر دا یار حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ اور فرماندے نے کائنات دے لوگوں جڑا بندہ اپنی دعا دے اندر گے، جڑا بندہ گے دعا منگتا ہے گے تے دعا دے اندر گے اللہ دے پیغمبر تے درود نہیں بھیجدا گیا، آپ تے درود نہیں پڑھتا گیا۔ حضرت عمر فاروق فرماندے نے گے اس بندے دی دعا جڑی ہے زمین تے آسمان دے درمیان لٹکی رہندی ہے، رب ان دی دعا قبول نہیں کردا۔ یہ دعا اندر نبی پاک دے درود نہیں پڑھو گے رب دعا قبول نہیں کردا۔ اگر ساڈیاں دعاواں قبول نہیں ہوندیاں پیاں سانو چاہیے اسی گریبان اندر نظر دوڑا کے ویکھیے آیا کہ اسی جڑیاں دعاواں منگیاں نے اسی اس دعا دے اندر حضور تے درود کنا کے پڑھیا۔ حضرات محترم انسان تے مشکل وقت بھی آندے نے، انسان تے پریشانیاں بھی آندیاں نے، اے جڑا فقیر تو آڈے سامنے کھڑا ہے اللہ نو گواہ بنا کے کہہ رہا میں ہر مشکل دے اندر ہر پریشانی دے اندر نبی پاک علیہ السلام تے درود پڑھیا ہے تے بغیر گن کے پڑھیا تے رب نے انہاں مشکلاں چو انہاں پریشانیاں چو انج نجاتہ دیتیاں نے کہ لوگ آندے سے بھی انج تو ہو ہی نہیں سکدا۔ تسی بھی کدی ازماؤ سے درود کوئی مشکل ویلا آ جائے او یارو میں تے انج کر کے آکھاں گا اولاد چاہندے ہو حضور تے درود پڑھو، ذہن چے رکھنے بھی اللہ دعا پتر چاہیے اللہ تیرے پیغمبر تے درود پہ پڑھنے آ، یقین منو درود پوری دعا چ پڑھتے رہو، دعا نہ بھی منگو گے رب بن منگیا عطا کر چھڑے گا۔ اور رب نو تے اپنے پیغمبر نال پیار ہی بڑا ہے، یہ کیویں ہو سکتا جڑا رب خود اپنے پیغمبر تے درود بھیجے، رب فرشتیاں نو بھی آکھے گے پڑھو میرے پیغمبر تے درود، رب مومناں تے مسلماناں نو بھی آکھے بھیجو میرے پیغمبر تے درود، تے مسلمان درود پڑھے تے یہ کیویں ہو سکتا کہ مسلمان درود پڑھ کے رب کولو منگے تو رب آکھے کہ میں تو تینوں دینا ہی کوئی تو میں تیری دعا قبول ہی نہیں کرنی، ہو ہی نہیں سکتا۔ حضرات محترم درود پڑھنا ہے ضرور پڑھنا ہے، لیکن درود حضور پڑھنا ہے او درود پڑھنا ہے۔ میں پچھلے جمعے بھی آکھیا سی جی میں 1,24,000 نبیاں وچوں میرے پیغمبر دا شان آلہ ہے، جی 4 کتاباں آسمانیاں وچوں قرآن دا مقام الگ ہے، جی صحابہ اکرام چو خلفائے راشدین دا مقام الگ ہے، جی انہاں 4 دے وچوں ابو بکر دا شان الگ ہے، بالکل این اس طرح دنیا تے جتنے بھی درود نے انہاں سب دروداں نالوں افضل ترین سب نالوں زیادہ شان ہے تے درود ابراہیمی دا ہے۔ اسی پڑھنی ہے نا انشاءاللہ آج تو بعد اسی کیڑا درود پڑھنا ہے بولو کیڑا پڑھنا ہے؟ درود ابراہیمی، او درود پڑھنا ہے جڑا نماز رب نے رکھیا ہے، او درود پڑھنا ہے کیونکہ او درود نبی پاک نے دسیا ہے صحابہ نو تے صحابہ اکرام نے پڑھ کے دسیا ہے، تے اسی وہی درود پڑھنا نہ جیڑا اللہ دے پیغمبر دسیا تے صحابہ اکرام نے پڑھ کے وکھایا ہے وہی پڑھنا نہ انشاءاللہ کوئی دوجا تیجا کوئی چوتھا پنجواں سی پڑھنا نہیں پڑھنا سی او درود پڑھنا جیڑا ساڈے پیغمبر نے دسیا ہے جیڑا ساڈے نبی دے یاراں نے پڑھ کے امت دے لوگاں نو دسیا سی وہی درود پڑھنا ہے۔ آئیے حضرات محترم دعا کرو اللہ تعالیٰ میں جو بیان کیتا جو تسا احباب نے سنیا ہے اللہ تعالیٰ سانو سارے نو اس تے عمل کرن دی بھی توفیق عطا فرمائے۔ اگر میری زبان چ کوئی سخت جملہ نکلیا تو مینوں اپنا چھوٹا ویر سمجھ کے معاف کر دینا۔ وما توفیقی الا باللہ۔